تمام دوست محبت کے ساتھ بلند آواز میں مل کر درود پاک پڑھ لیجیے گا. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم یا حبیب اللہ. مل کے پڑھ لیں. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. سرکار بنا لطف و عطا کون کرے گا, امت لے رو رو کے دعا کون کرے گا. سرکار بنا لطف و عطا کون کرے گا, امت لے رو رو کے دعا کون کرے گا. رب اپنے گناہگار نو بھیجے اودے در تے, رب اپنے گناہگار نو بھیجے اودے در تے. سرکار بنا معاف خطا کون کرے گا, سرکار بنا معاف خطا کون کرے گا, امت لئی رو رو کے دعا کون کرے گا. موتا وچ سرکار دے قدماں وچ یارو, موتا وچ سرکار دے قدماں وچ یارو, ایہو رسول اللہ آرزو سینے وچ مرا شہر مدینے وچ ہوا دفن مدینے وچ, روے ٹھنڈی قبر میری جانا یارو, اڑکنو تے ٹر جانا کوئی کار تے کر جاواں, سرکار دے بوہے تے سر رکھے کے تے مر جاواں. سرکار دے قدماں وچ یارو, پھر اپنی حیاتی دی دعا کون کرے گا, پھر اپنی حیاتی دی دعا کون کرے گا, امت لئی رو رو کے دعا کون کرے گا. مکتے سے پہلے شعر عرض ہے.
छुट जान गे एक राज ते उमरां दे भी कैदी छुट जान गे एक राज ते उमरां दे भी कैदी जुल्फाद असीरानु रिहा कौन करेगा जुल्फाद असीरानु रिहा कौन करेगा उम्मत लई रो रो के दुआ कौन करेगा।